जुल्फां ने मेरे पीर दियां, जिस दियां उंगलियां, जिस दियां उंगलियां चन आसमानी चीर दियां। सोहणियां सोहणियां जुल्फां ने मेरे पीर दियां। अल्लाह सोना इकरम कमावे, साडे ख्वाब विच मदनी आवे, साडे ख्वाब विच मदनी आवे। अखियां भुखियां, अखियां भुखियां सोने दी तस्वीर दियां। सोहणियां सोहणियां जुल्फां ने मेरे पीर दियां। इस मुखर नूं जो तक लैंदा, ओनू अपना होश नहीं रहिंदा, ओनू अपना होश नहीं रहिंदा। मिठियां गल्लां, मिठियां गल्लां हैन शिमा दे वीर दियां। सोहणियां सोहणियां जुल्फां। أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: ولا تحسبن الذين
قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے جو ساری کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، داتا ہے۔ گنج بخش ہے، رنج بخش ہے، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر ہے۔ درود و سلام امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، احمد مجتبی، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہون تو بعد الحمدللہ اللہ رب العزت دا بہت بڑا احسان اور مالک دا شکر ہے کہ جس مالک کائنات نے سانو اپنے گھر دے اندر آ کے قرآن و سنت نو سنن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ رب العزت ساڈا سننا اور سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعے نجات بنائے۔ حضرات، محرم الحرام جاری و ساری ہے۔ ماہ محرم حرمت والے جڑے 4 مہینے نے انہاں دے وچوں ایک مہینہ محرم دا بھی حرمت والا ہے۔ اس ماہ محرم دی 1 تاریخ نو جرنیل اسلام امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ شہید ہوئے ہیں، اور اسی محرم دی 10 تاریخ کو میدان کربلا دے اندر فرزند بطول دلبند علی المرتضی حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اپنے کنبے دے کئی افراد سمیت بڑے ہی مظلومانہ انداز دی اندر حالت سفر دی اندر شہید کر دیتا گیا۔ میرے بھائیوں، کسی ایک گلی دی اندر یا کسی ایک محلے دی اندر یا کسی ایک پنڈ یا شہر دی اندر کٹھے 2-4 جنازے اٹھ جان، سارے دا سارا محلہ، سارے دا سارا علاقہ، گلی یا پنڈ غمگین ہو جاندے، پریشان ہو جاندے۔ یا تیرے اس ملک پاکستان دی اندر کسے دے گھر دی اندر اس طرح دا ماحول بن جائے کہ 10 جنازے اکٹھے اٹھ جان، پورے ملک دی اندر سوگ دا اعلان کر دیتا جاندے۔ لیکن کدی نظر پائی ہے میدان کربلا دی اندر؟ یہ میدان کربلا جتھے ایک جنازہ نہیں اٹھیا، 2 نہیں، 4 نہیں، 5 نہیں، 10 نہیں، بلکہ 72 جنازے اس میدان کربلا جو اٹھے نے، 72 تن، اور یہ سارے تے سارے آل رسول نے، اور انہاں دی اندر ہی جگر گوشہ بطول نواسہ رسول
حضرت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ جنہوں نے شہید کر دیتا گیا۔ شہادت بہت بلند مقام اور مرتبہ ہے۔ اگر میری بات کی طرف توجہ کرو تو انشاءاللہ بالکل واضح ہو جائے گی۔ انسانی مراتب دی اندر جڑے درجے نے نا، انہاں دے وچوں سب تو اچا، سب تو اعلیٰ، سب تو عرفہ اور سب تو زیادہ فضیلت والا جڑا درجہ ہے وہ نبوت دا ہے۔ سب تو پہلا درجہ، بولو دھیان میرے ول کرو ذرا، میرے ول دیکھو سارے، سب تو پہلا درجہ اور سب تو اعلیٰ درجہ جڑا ہے وہ نبوت ہے۔ نبوت تو بعد جڑا درجہ ہے وہ ہے صدیق دا۔ من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین، اگے کی ہے والصدیقین۔ پہلا درجہ نبوت دا اور دوسرا درجہ صدیق دا۔ یہ دونوں درجے ایسے نے جڑے وہبی نے، کسبی نہیں۔ مطلب کی ہے کہ کوئی بندہ بھی نمازاں پڑھ کے، حج کر کے، روزے رکھ کے اور نیکیاں کر کے، عبادت کر کے نبی بن سکتا؟ یہ نبوت عطائے الہی ہے۔ جنوں میرا رب چاہے انہوں نبوت عطا کر دے، یہ میرے رب دیاں مرضیاں نے۔ اسی طرح جڑا صدیق والا درجہ تے مرتبہ ہے، یہ بھی عطائے الہی ہے۔ تسی کہہ سکتے ہو کہ نبی علیہ السلام دے صحابہ صدیق نہیں سی؟ ساڈا ایمان ہے، ساڈا عقیدہ ہے، میرے نبی دے پہلے صحابی تو لے کے آخری صحابی تک سارے دے سارے صدیق نے۔ کیوں؟ کیونکہ رب دا قرآن کہہ رہے ہیں اولئک ھم الصادقون، ہے یہ سارے دے سارے سچے نے۔ لیکن صدیق سارے بن سکتے نے، صدیق اکبر کوئی بن سکتا؟ صدیق اکبر ہی کوئی ہے جنہ دا نام نامی اسم گرامی سیدنا حضرت ابو بکر صدیق، پھر کہو رضی اللہ تعالی عنہ۔ یہ دوویں مرتبے، یہ دوویں درجے عطائے الہی نے، وہبی نے، کوئی بندہ حاصل نہیں کر سکتا۔ اور تیسرا درجہ انسانی مراتب دے وچوں جنوں انسان کوشش کر کے، جد و جہد کر کے، محنت کر کے انسان انہوں حاصل کر سکتے۔ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ، اگے کی ہے وَالشُّهَدَاءِ۔ تیسرا مرتبہ او اے ہے شہادت دا، شہید دا۔ یقین کرو اے مرتبہ اتنا بلند و والا، اتنا اعلیٰ، اتنا عرفہ ہے۔ میرے پیغمبر جنہوں اللہ رب العزت نے امام الانبیاء بنایا، خاتم الانبیاء بنایا، ساقی کوثر بنایا، صاحب قرآن بنایا، صاحب معراج بنایا، او میرا سونا نبی ہاتھ چک کے دعا کر رہے ہیں اللہ میں تیرے رستے چ لڑدا لڑدا شہید ہو جاواں، ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل، میں پھر زندہ ہوواں، پھر شہید ہو جاواں، پھر زندہ ہوواں، پھر شہید ہو جاواں، پھر زندہ ہوواں، پھر شہید ہو جاواں۔ میں کیا ربا گل کیے میرے محبوب نو تو اتنا اعلیٰ بنایا، اتنی عظمت والا بنایا، اتنی فضیلت والا بنایا، کوئی میرے نبی دا مقابلہ نہیں کر سکتا۔ پھر بھی میرا نبی کیوں کہہ رہی ہے اللہ میں تیرے رستے چ شہید ہو جاواں، میں پھر زندہ ہوواں، پھر شہید ہو جاواں۔ اور لوگوں سنو، جس وقت بندہ فوت ہو جاندہ ہے کوئی بندہ واپس دنیا تے آ سکتا ہے؟ وہ بولو کوئی نہیں آ سکتا۔ کسے نو آن دیتے، بلکہ میں انج کہاں کافر بندے نو تے آن دیتے ہی نہیں جا سکتا۔ مومن بندے نو
دنیا تو جاندا ہے جنت دی زندگی اتنی پسند آتی ہے وہ واپس آن نو دل ہی نہیں کرتا. ایک کوئی ایسا بندہ ہے جڑا اللہ نو کہے گا اللہ مینو دنیا تے واپس کر، اللہ میرے جسم تے میری روح نو اکٹھا کر، میں دنیا تے واپس جانا چاہنا. میرے الفاظ میں کہنا اللہ کہندا ہوگا او بندیا ویکھ جنت کڈی سونی ہے، ویکھ تے صحیح، دیکھ طرح طرح دے محل نے، طرح طرح دیا نہراں نے، طرح طرح دیا کندیلاں چمکدیاں پئیاں نے، طرح طرح دے پھل تے فروٹ تے نعمتاں ون سونیاں تیرے سامنے. تو دنیا تے کیوں جانا چاہنا ہے؟ اے بندہ کون ہے؟ اے کہندا ہے اللہ میری روح تے میرے جسم نو اکٹھا کر، میں دنیا تے جاواں، جا کے تیرے رستے دے اندر پھر لڑا، تیری رضا واسطے لڑدا شہید ہو جاواں. اللہ جو مزہ تیرے رستے چ لڑ کے اپنے گلے تے تلوار چلاوندا ہے نا، اللہ دنیا دے کسے چیز دی اندر وہ سواد تے وہ مزہ رکھیا ہی کوئی نہیں ہے. شہید اے شہادت ہی ہے. محرم دا مہینہ ہے نا، یکم محرم نو میرا فاروق اعظم، 10 محرم نو میرا حسین رضی اللہ تعالی عنہما. اللہ سانو انہاں شہیداں دا ساتھ نصیب فرما دے. اور میرے بھائیوں میرے دوستو آؤ، اے جڑے شہید نے، شہید دا مقام تے مرتبہ اگر میں بیان کرا بڑے وقت دی ضرورت ہے، لیکن میں مختصر کے وقت دی اندر تیرے سامنے اپنی بات نو واضح کراں گا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل ہو رہی ہے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام دی اعلان فرما دیو نا. اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. قرآن مجید دوسرا مقام فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. تیری ملاقات ایک شہید دے نال کروا دیواں. بڑا ہی پیارا شہید ہے. اس شہید دا تذکرہ قاضی سلیمان منصور پوری نے اپنی کتاب رحمت للعالمین دے اندر کیتا ہے. علامہ صفی الرحمن مبارک پوری رحمت اللہ تعالی علیہ نے الرحیق المختوم دے اندر دا ذکر کیتا ہے. علامہ شبلی نعمانی نے سیرت النبی دے اندر ذکر کیتا ہے. بڑا ہی پیارا شہید ذکر کرا تیرے سامنے. احد دا میدان سجیا ہے، ایک پاسے میرے نبی دے شہید نے، ایک پاسے کافران دیا صفا نے. تے آقا علیہ السلام اپنے صحابہ دی درمیان نے کافران دا پورا زور ہے کہ نبی علیہ السلام دے خیمے دے حملہ کیتا جائے، نبی علیہ السلام نو نقصان پہنچایا جائے. آقا علیہ السلام نو کسے نہ کسے طریقے نعوذ باللہ شہید کر دیتا جائے، قتل کر دیتا جائے. پورے منصوبے بنائے نے. میرے آقا تشریف فرمانے، آقا نے اپنے صحابہ نو مخاطب کر کے فرمایا اے میرے صحابہ، اے میرے جانی سارو، اے میرے وفادارو، جی آقا جی کی حکم تھے کی آڈر ہے. آقا فرماندے نے کون ہے تھوڑے وچوں جڑا میرے خیمے تے کھڑا ہو کے، میرے خیمے تے کھڑا ہو کے پہرے داریاں کرے. جڑا بندہ پہرا دے گا دسو کون نے بندہ ہے. اتنی گل کیتی ہے میرے محبوب علیہ السلام نے. نبی علیہ السلام دے صحابہ دے وچوں میرے نبی دے ایک بڑا ہی پیارا جان نثار دبلا پتلا جا جسم ہے، مارا جا میرے نبی دا صحابی تے فوراً ہاتھ کھڑا کیتا تے کھڑا ہو گیا ہے. محبوب جی میں
तुहाडे खैमे ते तलवार लैके पहरा देने वास्ते तैयार है। आका ने देखिया दुबला पतला जिया जिस्म है, लेकिन जज्बा बड़ा ज्यादा है। आका ने फरमाया इजलिसु, मेरे सहाबी बैठ जाओ। ऐ मेरे ज़ियाद बिन सकन, मैं नदी अज़मत तो कुर्बान जावा। हजरत ज़ियाद इब्ने सकन रज़ी अल्लाह तआला अन्हु फरमाया ज़ियाद बैठ जाओ। फिर मेरे महबूब ने जिक्र किया है कौन पैरा देने वाला है। वो सहाबी फिर खड़े हो गए। जिदी किस्मत दी अंदर होवे रब उन्होंने दे के छोड़ दे। हजरत ज़ियाद खड़े हो गए। ऐ मेरे महबूब जी, मैं ज़ियाद तुहाडे खेमे ते खड़ा हो के पैरे देने वास्ते तैयार है। हजरत ज़ियाद नू क्या, ज़ियाद बैठ जाओ बैठ जाओ। तीसरी दफा फिर ऐलान होया। मेरे महबूब अलैहिस्सलाम ने फरमाया कौन है जेड़ा मेरे पैरे मेरे खैमे ते खड़ा हो के पैरा धवेगा। हजरत ज़ियाद फिर खड़े ने। आका ने आवाज दी ज़ियाद मेरे कोल आ जाओ। आका ने इंज करके तैयार कर दिता। ज़ियाद वेखी मेरे नाल वादे नाल पूरा उतरना है, जेड़ा मेरे नाल वादा कर रही है पूरा करना है। हजरत ज़ियाद कहन लगे ऐ महबूब सोनिया, मैं तुहाडा सहाबी तुहाडे नाल वादा करना है जब तक इन्हां सावां दी आमदोरफ्त है, जब तक मेरे जिस्म दी अंदर जान है, जब तक मेरे जिस्म दी अंदर खून दा एक कतरा भी मौजूद है, आका जी मैं पूरा वादा निभावांगा। मेरे आका अपने खैमे दी अंदर चले गए। हजरत ज़ियाद ने इंज करके तलवार निकाली है, नबी दे खैमे दे सामने ढाल बन के खड़े हो गए। इधरों काफिर हमला कर रहे ने, कदी तलवार दे नाल हमला कीता जा रही है, कदी मेरे नबी दे खैमे ते तीरां दे नाल हमला कीता जा रही है, कदी किसी तरीके दे नाल हमला कीता जा रही है। लेकिन ज़ियाद मैं तेरी अजमत नो सलाम आखना, अपने जिस्म नू ढाल बना दिते। तीर आंदे ते अपने बाजू दे नाल रोक देंदे ने, तलवार आंदी है मुकाबला करदे ने, जख्म दी हो रही है तलवारां दे जख्म दी लगदे पे ने। कर दिया हजरत ज़ियाद इब्ने सकन रज़ी अल्लाह तआला अन्हु 72 जख्म आ गए ने हजरत ज़ियाद दे जिस्म ते। इंज करके जदों 72वां जख्म आया जमीन ते बेहोश हो के गिर जांदे ने। नबी दे यारां ने जल्दी दे नाल देखिया कि ज़ियाद लगदे बहुत ज्यादा जख्मी हो गई है। नबी दे दो यार जल्दी ना के बड़े, एक ने बाजुआं तो पकड़ी है, एक ने पैरों की तरफों पकड़ के देखिया ज़ियाद तेरे जिस्म ते जख्मां ना चूर हो चुकी है। इन्हां ने पकड़िया ते उठा के जख्मियां दे खैमे दे अंदर लेके जा रहे ने। ओए जमीलाबाद दे गुयूर दोस्ता, आ मैं तेरे सामने शहादत का मर्तबा रखना चाहता है। शहीद की अजमत रब ने कितनी बनाई है, शहीद की फजीलत रब ने कितनी ऊंची रखी है। इंज करके हजरत ज़ियाद इब्ने सकन रज़ी अल्लाह तआला अन्हु नु जख्मियां दे खैमे दी तरफ ले जाया जा रही है। रस्ते दी अंदर जांदियां हजरत ज़ियाद इब्ने सकन नु होश आ गया। पूछया नबी दे यारो मैनू किधर लेके जा रहे हो? दसिया ज़ियाद तेरा जिस्म जख्मां दे नाल चूर हो चुकी है, तेनू असी जख्मियां दे खैमे दे अंदर लेके जा रहे हैं ताकि तेरा इलाज मुआलजा किया जाए। कहने लगे ओ नबी दे यारो तुहानू खुदा दा वास्ता दे, मैं ते नबी ना वादा कीता है जब तक मेरे जिस्म दे अंदर जान है, जब तक मेरे सावां दी आमदोरफ्त है, जब तक मेरे जिस्म दे अंदर खून दा कतरा मौजूद है, मैं नबी दे नाल वादा निभावांगा, नबी दे खैमे ते खड़ा हो के पैरा दवांगा। नत मैनू जख्मियां दे खैमे दे अंदर लेके जाया जे। सहाबा कह लगे ज़ियाद तू बड़ा जख्मी है, तेरे को नहीं हो पाएगा। अल्लाह अकबर कबीरा, ये इनकार करी जा रहे ने, हजरत ज़ियाद इसरार करी जा रहे ने। हजरत ज़ियाद कह लगे यार इंज करो ना, ओ नबी दा खैमा है, ओदे खैमे दा नाल जड़ी रस्सी बननी है, मैनू उस रस्सी दे नाल सहारा दे के खड़ा कर दियो। बहरहाल इसरार गालिब आ गया। नबी दे यारा ने हजरत ज़ियाद नू इंज करके रस्सी दे नाल खड़ा कर दिते है। दोबारा ढाल बन गए ने, दुश्मन पूरे
زور نہ حملہ پیا کر رہی ہے، کردیاں کدی تلوار روک دینے، کدی تیر روک دینے، کردیاں حضرت زیاد دے 92 زخم آگے نے جسم دے اوپر. جس وقت 93 زخم لگ گئے، چیخ ماری ہے، بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے. انج کر کے خیمے دی اندر میرے مصطفیٰ موجود نے. آقا نے چیخ سنیے، آقا دوڑ کے باہر آئے، آ کے دیکھیا حضرت زیاد ہے. کوئی جسم دا حصہ ایسا باقی نہیں جتھے زخم نہ لگا ہوئے. حضرت زیاد نو میرے نبی نے دیکھیا، جے میرے والد تکے تو میں بڑی محبت دے جملے بولنا ہے. انج میرے زیاد دا سر چکی ہے تو میرے نبی زمین تے بیٹھ کے تے اپنی گود دی اندر رکھ لی ہے. حضرت زیاد بے ہوش نے. اللہ اکبر کبیرہ. میرے نبی نالے جسم دیکھ دے پہنے کہ کوئی جسم دا حصہ ایسا نہیں جتھے زخم نہ لگا ہوئے. حضرت زیاد بے ہوش نے. انج کر کے نبوت والیاں اکھاں چوں گرم گرم آنسو نکلے نا حضرت زیاد دے چہرے تے پہنے. انہاں آنسواں نے آب حیات دا کم کی جائے. حضرت زیاد نو ہوش آ گئی. اگر توجہ کرے ایک ہستی ہو سی جدے آنسو نکلے تے نبی دے چہرے تے پہنے. ایک ہستی ہے وے نبی دے آنسو نکلے نے تے حضرت زیاد دے چہرے تے پہنے. حضرت زیاد نے اکھاں کھولیاں، ویکھیا تے سامنے مصطفیٰ دا چہرے. جلدی نکھیاں بند کر لیاں، کتے میں خواب تے نہیں دیکھ رہا. میرے محبوب نے سمجھیا حضرت زیاد تکلیف دے اندر ہے. انج کر کے ہاتھ رکھ لیا اکھاں دے تاکہ اکھاں نہ کھول سکیں. تے حضرت زیاد پورا زور لا کے کہنے لگے، سبھی کچھ چھوڑا نہ یاد اولاد ہے، مولا تیرے در تے میری ایک ہی فریاد ہے. اپنی آنکھوں سے میں اجالا دیکھ لوں، مرنے سے پہلے سونا کملی والا دیکھ لوں. انج کر کے میرے نبی نے اکھیاں بھرا کی دیاں تے سامنے مصطفیٰ دا چہرہ نظر آئے ہے. مصطفیٰ دا چہرہ تکیے، ادھروں زندگی دی ڈور ٹوٹ جاندی ہے، ادھروں زندگی دے سا ٹوٹ جاندے نے. کل قیامت دا دن ہوئے گا، اللہ پوچھن گے داسو میرے زیاد کی لے کے آئے ہیں. حضرت زیاد کہن گے اللہ انہاں اکھاں چ دیکھ لے، آخری دیدار بھی کیتا ہے تے تیرے محبوب محمد مصطفیٰ دا کیتا ہے. پھر میں انہوں پڑھن دیو نا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. کتے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِنْدَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رتبے بھی رب نے کمال دیتے نے. حبشی نو ویکھ لو، حبشی نو ویکھ لو، ذرا بھی نہیں ڈولیا، آگے اتے لیٹ کے ہولی نہیں جے بولیا، آگے اتے لیٹ کے ہولی نہیں جے بولیا. کیویں سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. آ جڑیاں میں آیتاں تواڈے
تیرے سامنے تلاوت کیتیاں نے، آ میں ایدہ شان نزول بھی تیرے سامنے رکھ دے اے ہوئی احد دا میدان سجی ہے، ہنج کر کے جنگ ختم ہوئی ہے، میرے نبی دے 70 صحابہ شہید ہو گئے، جدوں 70 دے 70 رب دے کول گئے نے نا، اللہ نے سارے انو معاف کر دیتے ہے تے جنت دا مہمان بنا دیتے ہے، اس 70 دے 70 ہی رب نو کہن لگے اللہ سونے آئے سانو دنیا تے دوبارہ بھیجونا ہے، اللہ سی دنیا تے دوبارہ جانا چاہنے آئے، اللہ فرما دینے کی گالے کیوں جانا چاہندی ہو، اللہ دنیا تے بھیجے اسی دنیا تے جا کے لڑیے، تیرے رستے دے اندر تیری خاطر اپنی جان دا نظرانہ پیش کریے، جیڑا مزہ ادوں آندے اللہ او کتے مزہ نہیں بنے آئے، اللہ فرما دینے میرا قانون ہے جیڑا آ جائے او واپس، اوہ بولو تو پھر جمعرات نو کیویں واپس آ سکتے کیوں جی جمعرات نو واپس آندے نے، اللہ کہہ رہی ہے میرا قانون ہے جڑا آ گیا واپس جا سکدا، اللہ فرماندے نے میں واپس نہیں کرلاں گا، لیکن ہاں میں تہاڈی یہ اطلاع سونے نبی نو دے دینا۔ جبریل آیا میرے نبی دے کول، اے محبوب سونے رب دا قرآن ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولکن لا تشعرون ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون، جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جے نا انہاں نو مردہ نہ کہو، انہاں نو اے نہ کہو کہ مر گئے نے، بل احیاء بلکہ وہ زندہ نے، عند ربهم یرزقون زندہ بھی نے تے رب دے ہاں رب دے کولو رزق بھی کھا رہے نے۔ اللہ اکبر، شہید اسی تے اونا لوگاں دی پیروی کرنے جنہاں نے دعاواں کیتے ہیں اللہ سانو شہادت دی موت عطا کر دے۔ میں تیری ملاقات ایک نبی دے یار نہ کرواواں، حج کر کے واپس آ رہے نے تو مدینے تو جے پچھے ہی نے تے ایک جگہ تھے پڑاؤ ڈال لیا، تو رات دا ٹائم ہے، ایک کون ہے انہ دا نام اے نبی دا او یارے جدا نا سن کے شیطان بھی بچ جاندہ ہے، کہو حضرت عمر، سب کہو یار حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، لیٹے نے سرانے پتھر رکھے ہے، واہ عمر تیری عظمت تو قربان، وہ 22 لاکھ مربع میل دا حکمران سرانے پتھر رکھے ہے تے لیٹے ہے تے آسمان دی طرف دیکھ رہے لے تے آسمان دا چند بالکل اینڈ والے دنہ تھے، لکیر دی جی میں کھجور دی شاک ہوں دی نا مارا جیا تے کہن لگے ہو چنہ کدی تو بھی تے 14ویں دا چند ہوں دا سے نا، بڑیاں لیٹاں سی دے رہیاں، بڑیاں روشنیاں سی دے رہیاں، لوگ تیرے تو کنہ فائدہ حاصل کر دے سن، ویخ چلدا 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 کلا وادیاں کھاندا کھاندا ہن اینڈ آ گئے، ہولی ہولی تیری روشنی مک جانی ہے۔ اے عمر جے میں اے چند اپنی آب و تاب جسی نا وقت دے نال نال ٹل گیا، عمر کدی تو بھی جوان ہوندا سی، تو بھی کدی جوانیاں دے عالم دے اندر سے جے میں اے چند ٹل گیا ہے، عمر ایک دن تو بھی اس دنیا تو چلے جانے۔ اتنی بات کیتی ہے تے رب دے سامنے ہاتھ چک لینے، اور جمیل آبادی ذرا سنی، اللہم ارزقنی شہادتن فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا، اے عرشاں والیا سونیا ربا میں عمر او عمر جدی جو رائے زمین تے ہوندی سی اللہ تو قرآن بنا کے نبی دے سینے تے نازل کر دینا سے، میں عمر تیرے کولو دعا کرنا اللہم ارزقنی شہادتن فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا،
اللہ سونے مینوں عمر نو موت دوی تے شہادت دی دوی. اور اگلی گل کی ہے وَجَعَلَ مَوْتِي فِي بَلَدِ رَسُولِكَ. اللہ سونے موت بھی آئے شہادت دی آئے اور آئے بھی تے نبی دے شہر مدینے دے اندر آئے. میں اپنے الفاظ کہنا میں کہا اے عمر پیارے یا میرے پیارے عمر تینوں دعا منگندیاں تے لوڑ کوئی نہیں سی. میرے نبی نے تے پہلے ہی تیرے بارے حکم کر دیتا سی پشین گوئیاں کر دیتیاں. ویکھنا احد دا پہاڑ ہے ایک احد دے پہاڑ تے نبی ہے ایک میرا صدیق ہے ایک میرا عمر ہے ایک میرا عثمان ہے. تے احد محبت دی اندر جنبش دی اندر آیا ہلدا بھی ہے. میرے نبی نے پیر ماریا رک جا احد تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ہے ایک صدیق ہے تے دو شہید نے. میرے نبی نے تے پہلے ہی پشین گوئیاں کر دیتیاں. بہرحال دعا کر دیتی ہے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل موتی فی بلد رسولک. مشہور ہو گیا حضرت عمر نے دعا منگی ہے اللہ مینوں شہادت دی موت دوی تے دمی بھی نبی دے شہر دی اندر. اے گل چل دی حضرت فاروق اعظم دی بیٹی میرے نبی دی زوجہ سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا ام المومنین تک پہنچی نا تے انہاں نے ابو جی نو بلایا اے میرے ابو جی مینوں ایک گل سمجھ دی اندر نہیں آ رہی آ جڑیاں تسی دعاواں کیتیاں نے اللہم ارزقنی شہادتاً فی سبیلک وجعل موتی فی بلد رسولک. کہ شہادت دی موت ہے وہ بھی نبی دے شہر دی اندر. مینوں اس گل دی سمجھ نہیں آئی 22 لاکھ مربع میل تک حکمرانی ہے تواڈے وال کوئی میلی نگاہ کر کے نہیں ویکھ سکدا کون ہے تانوں نبی دے شہر جا کے شہید کرن والا. حضرت عمر فرماندے نہیں میری بیٹی اللہ بڑا مسبب الاسباب ہے. کیوں جی ہے کہ نہیں؟ یہ عقیدہ بنا لو. اسی نا بالکل مایوس ہو جائے کوئی کام نہ ہوئے مایوس ہو گئے پتہ نہیں کی ہو جائے گا. اوے اللہ بڑا مسبب الاسباب ہے. اللہ بڑا اے میری پیاری حفصہ اللہ بڑا مسبب الاسباب ہے. وہ ضرور میری دعاواں قبول کرے گا. آسمان تو آواز آندی ہے اوے عمر پیارے عمر اے میرے سونے عمر تو منگیا اپنی طاقت دے نال کہ اللہ مینوں شہادت دے نبی دے شہر دے اندر دے. تو اپنی طاقت دے نال دعا کیتی ہے تے میں رب بھی اپنی طاقت دے نال دواں گا موت شہادت دی دواں گا بھی نبی دے شہر دے اندر بلکہ شہر دے اندر ہی نہیں نبی دے مصلی دے ہوتے. اور جدو تو شہید ہو جائیں گا تینوں نبی دے پہلو دے اندر جگہ بھی دواں گا. وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. قرآن پاک دی اندر ہوندہ ہے مِنْهَا خَلَقْنَاكُمْ وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى. جتھوں بندے دی مٹی لئی ہوندی ہے بندہ اسے مٹی کی جاندہ ہے پھر دوبارہ اسے مٹی جا اٹھایا جائے گا. واہ عمر تو کیس پیاری مٹی جو بنی ہے جس مٹی دے بارے میرے نبی نے فرمایا سی ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے روزے تو لے کے یعنی میرے حجرے تو لے کے اے منبر رسول تک جڑا ٹکڑا ہے اے جنت دا ٹکڑا ہے. میرا عمر پہلا بھی جنتی گیا بھی جنت دی اندر اٹھے گا بھی جنت دوبارہ اللہ جنت دی اندر اللہ پاک داخلہ نصیب فرما دیں گے. پڑھو نا قرآن فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. لیکن تو آڈے ساڑھے جے ایک فرق ہے اسی انہا ہستیاں دی شہادت دے ماتم بولو
اسی سینہ کو بھی اسی تزیے نہیں نکال دے، اسی ماتم نہیں کر دے، اسی سینہ کوبیاں نہیں کر دے، اسی تزیے ذوالجلال نہیں نکال دے، اسی ماتمی لباس پہن کے گلیاں بازاراں دی اندر اپنے آپ نو لہو لہان نہیں کر دے۔ مینوں رب کعبہ دی قسم ہے جدے ہاتھ دے اندر میری جان ہے، اگر سینہ کوبی دی اجازت ہوندی، اگر تزیے نکالنے دی اجازت ہوندی، اگر ماتم کرنے دی اجازت ہوندی، اگر اپنا سینہ پٹن دی اجازت ہوندی، میں ربیع الاول دی 12 تاریخ نو گلیاں دی اندر نکل کے اپنا سر نوچدا، اپنا چہرہ نوچدا، اپنا ماتم کردا۔ کیوں؟ اس ربیع الاول دے مہینے دی اندر میرے محبوب اس دنیا نو چھوڑ کے چلے گئے۔ وہ اس امت واسطے اس تو بڑا ود کے صدمہ کی ہو سکتا ہے کہ انہاں دا نبی انہاں نو چھوڑ کے چلا جائے۔ اگر ماتم دی اجازت ہوندی، میں یکم محرم نو ماتمی لباس پہن کے گلیاں دی اندر بازاراں دی اندر نکلدا۔ یکم محرم نو میرے فاروق اعظم نو شہید کر دیتا گیا۔ ہاں اگر ذوالجلال نکالنے دی اجازت ہوندی، سینہ پٹن دی اجازت ہوندی، میں 18 ذوالحجہ نو نبی دے دوہرے تمام دی شہادت دے ماتم کردا۔ نبی علیہ السلام نے جنوں کئی بار جنت دیاں بشارتاں دتیاں، میں او دی شہادت دے ماتم کردا۔ اگر سینہ پٹن دی اجازت ہوندی، رب کعبہ دی قسم میں 21 رمضان نو شیر خدا دی شہادت دے ماتم کردا۔ میں سید الشہداء حضرت حمزہ دی شہادت دے ماتم کردا۔ اسلام دی پہلی شہیدہ سیدہ سمیہ جنہاں دے جسم دے 2 ٹکڑے کر دیتے گئے، میں انہاں دی شہادت دے ماتم کردا۔ اسی نہیں ماتم کر دے، اسی نہیں ذوالجلال نکال دے، اسی نہیں سینہ کو بھی کر دے، اسی تے ایک کام کرنے ہاں۔ رب دا سی قرآن پڑھی ہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اسی تے صبر کرنے ہیں، بلکہ اسی تے کہنے ہیں قرآن پڑھی ہے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ اسی نہیں کہندے ہائے حسین ہائے حسین، بلکہ اسی کہنے ہیں واہ حسین، زندہ باد حسین۔ اسی کدی روئے نہیں، یہ کوئی حضرت حسین دی گل کرا ہے، اللہ دی قسم حضرت حسین ہے جدوں دشمناں نے گھیر لیا، حضرت حسین کہن لگے اوے جا مینوں واپس جان دیو، جا مینوں واپس جان دیو، نہیں تے مینوں کتے اسلام دی سرحد تے جان دیو جتھے میں لڑدا لڑدا رب دے رستے دی اندر شہید ہو جاواں۔ یہ حضرت حسین نے بھی آکھیا ہے۔ اسی انہاں دی شہادت مننے ہاں، بلکہ اسی دعا کرنے اللہ سانو انہاں دا ساتھ نصیب فرما دے۔ اسی اپنے آپ نو پٹھ دے نہیں، تحزیے نہیں نکال دے، اسی نماز پڑھنے ہیں، صبر کرنے اللہ کو مدد مانگنے ہیں۔ او میرے بھائیو اللہ دی قسم ہے، اے شہادت دا رتبہ جڑا ہے، شہادت دا درجہ جڑا ہے، ہر بندہ انہوں حاصل کر سکتا ہے محنت کر کے، جد و جہد کر کے، کوشش کر کے۔ کیوں؟ میرے نبی نے بھی یہ دعا کی تھی سی، اللہ میں تیرے رستے سے شہید ہو جاواں، پھر زندہ ہوا، پھر شہید ہو جاواں، پھر زندہ ہوا۔ بلکہ حضرت خالد ابن ولید 100 جنگاں لڑیاں حضرت خالد رہے، تو آخری ٹائم میں تے کر کے بستر تے لیٹے نے تو رو رہے نے، تو لوگ کہنے لگے خالد کی گل موت تو ڈر لگدا ہے، تو تے 100 جنگاں لڑیاں نے، کہنے لگے موت تو ڈر نہیں لگدا، 100 جنگاں لڑیاں سی، دل چ تمنا اے ہوئی سی کہ اللہ مینوں شہادت دی موت دے دے، لیکن نہیں نصیب دے اندر شہید۔ وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ یہ اللہ دے ہاں زندہ نے اللہ دے ہاں رزق کھاندے نے۔ او میرے بھائیو،
میرے دوستو ایک ہوئی محرم دے اندر حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انہوں نے بھی چام شہادت نو نوش فرمایا ہے، کربلا دے میدان دے اندر شہید ہوئے نے۔ ایک ہوئی محرم دے یکم تاریخ نو سیدنا حضرت عمر فاروق امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ وہ بھی شہید ہوئے نے۔ اٹھاؤ اسلامی سال دی تاریخ اٹھا کے دیکھو، محرم جڑا ہے ابتدا اسلامی سال دی محرم تو ہوندی ہے، یکم محرم نو بھی شہادت ہے، اور آؤ ذوالحجہ تک 18 ذوالحجہ نو بھی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے نے۔ ابتدا بھی شہادت تو ہے، انتہا بھی شہادت تو ہے۔ اور میرے بھائیو آج ساڑھے اندر جذبہ تو بڑا ہے کہ دیارہ سی بھی شہید ہو جائیے، لیکن وہ آندے نا کہ دل تو کرتا ہے کہ شہادت کی موت مر جاؤں، لیکن سنا ہے ظالم جان سے مار دیتے ہیں۔ ساڑھا آ جذبہ ہے کہ مار دیندے نے شہید نو دل دے کر دے، لیکن سنے آؤ جان تو مار دیندے نے۔ اے او لطف ہے، اے او مزہ ہے، او سواد ہے جڑا ایک وری جنوں سواد لگ جائے اور رب نو کہے گا اللہ مینوں دوبارہ دنیا تے کھل، میں پھر تیرے رستے چ شہید ہونا چاہنا۔ اللہ دے کولوں دعا ہے اللہ جو سنیے جو سنائے سانو سارنوں تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں، جس دیاں انگلیاں چن آسمانی چیر دیاں، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں، اللہ سونا اکرم کماوے، ساڈے خواب وچ مدنی آوے، ساڈے خواب وچ مدنی آوے، اکھیاں پکھیاں سونے دی تصویر دیاں، سونیاں سونیاں زلفاں نے میرے پیر دیاں، اس مکھ